الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا. اور نال فرمایا وسيصلون سعيرا. اللہ کریم نے ان لوگوں کا تذکرہ فرمایا جڑے یتیماں دا مال کھاندے نے، یتیماں نال برا سلوک کردے نے، یتیماں نو دھکے ماردے نے نا، یتیماں دا برا سوچدے نے، ہر وقت یتیماں نال ظلم و زیادتیاں کردے نے، یتیماں دا مال کھا کے ڈکار مار کے اپنے وڈے ڈھڈ تے ہاتھ مار کے ایویں آندے نے جناب ہن تیرا ابو جنت اندر چلا گیا ہے نا، ہن تیرے ابے دی بخشش ہو گئی ہے نا. میں انہاں لوگوں نو بھی مخاطب ہوا گا نا، ویرو بھائیو اتے دنیا نا دنیا، یہ اندر میں تسی کسے نال ظلم کر لواں گے، زیادتی کر لواں گے، اپنے ڈھڈ واسطے، اپنے جناب فائدے واسطے سب کچھ کر لینا نا، لیکن آخرت دے اندر یہ انجام بہت برا ہوئے گا نا، یہ سزا بہت زیادہ ہوئے گی. اللہ کریم نے جڑے یتیماں تے مسکیناں دا مال ایویں جھوٹ رچا کر کے انہاں نوں قصے تے کہانیاں سنا کے تے من گھڑت خواب سنا کے، ہاں جی تیرا ابو مینو اس حال اندر ملیا سی، تیرا فلاں مینو اس حال اندر ملیا سی، بس اس طرح دیا انہاں نوں جناب چوکے چنا کے سنا کے انہاں نوں جناب طرح طرح دیا باتاں اندر لے کر کے ایویں انہاں نوں جھوٹے افسانے سنا کر کے تے پھر انہاں دا مال کھاندے نے، انہاں دا مال اپنے ڈھڈ اندر بھر لیندے نے. اللہ کریم نے ان لوگوں دا تذکرہ قرآن بنا چھڑیا ہے نا تاکہ قیامت تک آنے والے مسلمان واسطے نصیحت بن جاوے. ہاں ہاں توجہ فرمایا جے، اللہ کریم نے فرمایا ان الذین یاکلون، بے شک او لوگ جڑے کھاندے نے، یاکلون اکل یاکلو دا معنی کھانا، ہاں جی اکل یاکلو کھانا دا مقصد ہے، اللہ اکبر اے دا مطلب مفہوم بندا ہے کھانے والے. اللہ اکبر فرمایا ان الذین، قرآن دے جملے تے غور، اے جملے تے غور کر لیا تے سارے واضح دی سمجھ آ جائے گی. پورے میرے خطاب دی اللہ دی مہربانی نال اے جناب آیت نچوڑے اللہ دی توفیق نال، ادھر ویکھ توجہ فرمایا جے، اللہ کریم نے فرمایا ان الذین، بے شک لوگ یاکلون جڑے کھاندے نے، فرمایا اموال الیتام، مال یتیماں دا، غریباں دا، مسکیناں دا، جس طرح مطلب کر لو، فرمایا اموال الیتام جڑے یتیماں دا مال کھاندے نے، فرمایا ظلم انما، اونا ظلم کمایا اپنے آپ تے، بے شک لوگ یاکلون انہاں نے کھادا، انہاں نے مال نہیں کھادا، انہاں نے کھیرا نہیں کھادیاں، انہاں نے حلوے تے گوشت نہیں کھادے نے، انہاں نے جناب اللہ اکبر روٹیاں تے بوٹیاں نہیں کھادیاں نے، بلکہ انہاں نے کی کھادا ہے، فرمایا انما یاکلون فی بطونہم نارا، بھر لیا ڈھڈ انہاں نے جہنم دی اگ نال، جہنم دی اگ بھری ہے نا اپنے پیٹ دے اندر، جہنم دا بالن بھر لیا اپنے پیٹ دے اندر. اور نال اللہ کریم نے فرمایا وسیصلون سعیرا، اور ان قریب جہنم دے اندر اینا ظالماں دا، اینا جناب ان میں کی کمائے ہو جیاں لوگاں دے بارے اندر، شرم آندی ہے مینوں یہو جیاں گلاں کرن لگیاں، لیکن ویرو معاشرہ میرا تیرا ایویں بگاڑ دی طرف جا رہا ہے نا، سونےو بچ جاؤ بچ جاؤ یتیماں دے مال تو. اللہ اکبر کبیرا، قرآن دا وسیصلون سعیرا،
जहन्नम इन्हां दा बुरा ठिकाणा और उत्थे अन करीब इन्हां नूं सजावां होण गईआं ना। इधर वेख तवज्जो फरमा लेना, बात दूर ना निकल जावे। अज मैं दसांगा यतीम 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 अरबी दे अंदर उन्नू बोलिया जांदा है कि जिहड़ा अकेला होवे। यतीम दा माना अकेला, कमज़ोर, ज़ईफ, उन्हूं यतीम बोलिया जांदा है। ते मैं तू यतीमां नाल माल खाना, यतीमां नाल बुरा सलूक करना, अल्लाहु अकबर कबीरा, ना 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 सोनिया। इधर वेख, यतीमां दी इज्जत करनी है, यतीमां दा एहतराम करना है, उन्हां नूं प्रोटोकॉल देना है, उन्हां दा इकराम करना है, उन्हां नाल प्यार ते मुहब्बत नाल पेश आना है। जेड़े यतीमां नाल प्यार करदे ने, यतीमां नाल अच्छा सलूक करदे ने, यतीमां दा हक अदा करदे ने, उन्हां दा भी तज़किरा होएगा। और जेड़े यतीमां नाल बुरा सलूक करदे ने, अज उन्हां दा भी तज़किरा होएगा। इधर वेख।